دوستو حدیث پاک دے الفاظ بیان کیتی امام طبرانی نے المعجم دے اندر اے حدیث کو بیان کیتا امام ابو نعیم نے دلائل النبوت دے اندر اے حدیث کو بیان کیتا ابن عساکر نے اپنی تاریخ دے اندر مولانا عبد الرحمن جامی نے بیان کیتے شواہد النبوت دے اندر مولانا رومی رحمت اللہ تعالی علیہ بیان کیتے مثنوی شریف دے اندر عباد بن عبد الصمد فرمیدن اسا انس بن مالک رضی اللہ تعالی عنہ صحابی رسول دی بارگاہ وچ گئے سے جی میں انہیں دے گھر پجے سے انہیں اپنی نوکرانی کو سجے فرمایا میرے مہمان آگے دسترخوان بچھو جیڑا کچھ گھر دے اندر تھا میں لنگرے پیش کرو فرمیدن دسترخوان بچ گئے کھانے لگے بسم اللہ شریف پڑھیے دعا پڑھیے کھانے کھا دن تے جے بولے کھانا کھا تے سارے دوست فارغ تن حضرت عباد فرمیدن جی میں سارے دوست فارغ تن حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے نوکرانی کو سجے ہوا کہ حلمی الی المندیل ونت رومال چاوا ہاتھ گے دے سے ونت رومال چاوا چہرہ صاف کرے دے سے اور نوکرانی گئیے کپڑے دا ایک سفید ٹکڑا چاہتے آئیے لیکن میلا کچیلا تھا پیہا سفید رنگت نظر نہ پیمدی ہے میل دی وجہ کرو رنگ بھی تبدیل تھی چکیا حضرت انس بن مالک فرمائے پریشان نہ تھی وہ دوستو ہونے صاف کرے دے سے نوکرانی کو حکم دیتے فرمائے اس جری تنور ون سامنے جڑا تنور ہے وہ کو بھڑکا جن دے وچ روٹیاں پکین او تنور کو جڑا بھڑکایا گے نوکرانی کو انس بن مالک حکم دیتے فرمایا ون تے رومال تنور دے وچ سٹ دے دوست حیران ہیں انس بن مالک دے کہ کپڑے دے ٹکڑے کو جڑا بھائی جو سٹا گے شاید سڑوے سے لیکن تھوڑی دیر دے بعد انس بن مالک نوکرانی کو فرمایا ون تے بلا رومال کڈیا اوئی میں بلدے تندور دے وچ ہاتھ پارے تے واپس کڈے کپڑا رومال دا ٹکڑا بالکل صحیح سلامت ہا لیکن فرق آ چکیا ہا فرمیدن کلبن الحلیب ای میں صاف ستھرا تھی گئے جی میں چٹا کھیر ہو گئے کپڑے دا ٹکڑا رومال جائے کو سرندے سے ہاتھ موں گانا لا یہ جی میں اے ہے عربی اچھی کو سرندے مندیل تے رومال کو جدا سٹے نے نا تنور دے وچ حالانکہ بھائی ہو جی چیزیں جیری ہر چیز کو جلا کے راکھ کر لیں دیئے سوائے پتھر دے لیکن رومال کو جو سٹا گئے نا تھوڑی دیر بعد 5 منٹ 10 منٹ بعد وقفے دے بعد جو کپڑا باہر کٹا گئے نا کپڑا بھی سلامت ہے کہ وہ دی میل اٹھ گئی ہے کپڑے کو کوئی فرق نہیں آیا آپا کپڑا دھوئے دو پانی دے نال انس بن مالک صحابی رسول کپڑا دھوئے دے بھا دے نال ہے نا عجیب گا گال عجیب ہے نا سی ساتھے پوچھا انہیں کہ یا انس ہو ما حاضا انس ایک کیا منظر دکھائی ساکو آج تک اسا بھا کو کپڑے کو چھوڑے دے نہیں دکھا کہ آج اسا بھا کو کپڑے کو سڑے دے نہیں دکھا یہ فرق کیوں ہے اور کہ جواب یہ سن دو نا تو جواب نہیں سبت آنا ہے ملتا ہے کچھ سبحان اللہ جاگ پہ آپ سبحان اللہ سنو دوستو حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول جے 10 سال سرکار دی خدمت دے وچ متواتر زندگی گزاری او فرمیدن یار کیا دسا جے پوچھ دو تراز نسانے نا کہ راز کنو پردہ ہٹانے نا حاضا من دین کان رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم یمسح بہی وجہو فائدت تسخا سنانا بہی ہاکذا لئن النار لا تاکل شیئن مر علی وجوہ الانبیاء اے حدیث پاک دے الفاظ جڑے انس بن مالک بیان کیتے فرمیدن یار راز ہے ایک معمولی رومال نہیں پہلے معمولی ہا کپڑے دا ٹکڑا ہا لیکن جدا نسبت سرکار نال جڑ گئی ہے ہن معمولی چیز نہیں رہ گئی ھذا من دین ہے رومال لیکن کالا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یمسح بہ وجہو
मेरे आका जरा मेरे घर आंदे हन दावत तनावल फरमाते हन बना रुमाल मंगवाते हन हाथ भी उगेंदे हन चेहरे ते भी फिरेंदे हन हुण जरा मैला थी वेंदे साडा ईमान है साडा यकीन है जेड़ी चीज सरकार दे जिस्म को टच थी गई है ओ कदे जहन्नम दी भाई च भी नहीं सड़ सकती दुनिया दी भात वलाई हल्की है हुण जरा मैला थी दे असां धोए दे नहीं बस छड़ा तनूर दे विच सट देंदे से ए निस्बत वाला रुमाल है भा मैल चुन गिंदी है रुमाल वापस कर देंदी है सच आख्या वाले ने हसीन अंदाज के अंदर खूबसूरत अल्फाज के अंदर है काशिक के सादिक ने अब निस्बत मुस्तफा भी बड़ी चीज है जिसकी निस्बत नहीं उसकी बख्शिश नहीं मिलते बोलो सुभान अल्लाह निस्बत मुस्तफा भी बड़ी चीज है जिसकी निस्बत नहीं उसकी बख्शिश नहीं खुद खुदा ने नबी को ये फरमा दिया कि जो तुम्हारा नहीं वो हमारा नहीं निस्बत सरकार जुड़े से तरफ की बारगाह की कबूल थी से